چھڑے آؤ قرآن دی دوسری آیات سنیا دے کہ بول سبحان اللہ اور رب کریم دا قرآن ہے او قرآن جڑا رب دا کلام ہے آؤ میرے پاک نبی دے غلاموں جڑا قرآن نو نہ مننے پکا بے ایمان ہے جڑا قرآن سن کے ٹھر کے سبحان اللہ کہ وہی نبی دا سچا غلام ہے قرآن دی دوسری آیات بینات سنیا دے اللہ دا قرآن آئے قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ رب العالمین دا قرآن ہے اللہ رب العالمین نے پیغام بھیجیا نبی پاک پیغام آیا سرکار پیغام آیا آمینہ دے لال پیغام آیا ابو بکر دے آقا عمر فاروق دے دلدار تے امت دے غمخار فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى سونے اپنے غلاماں نو اعلان کر دے اپنے جناب نوکراں نو اعلان کر دے اپنے اونٹیاں نو اعلان کر دے میں تانوں جہالت دی اندھیرے وچوں کڈ کے علم دی روشنی دتی میں جہنم وچوں کر کے جنت دے ٹکٹ دتے نے میں دی اجرت نہیں منگدا میں تانوں قرآن پڑھایا دی اجرت نہیں منگدا تانوں قرآن دی تعلیم دتی اجرت نہیں منگدا نمازاں سکھائیاں اجرت نہیں منگدا اللہ رب العالمین دی توحید دسی اے دی اجرت نہیں منگدا میرے کریم آقا دے غلامو اللہ دا قرآن آندا اے محبوب نے منگیا کی آپ نہیں منگیا رب دے کہنے تے منگیا آپ نہیں منگیا رب دے کہنے تے منگیا آپ نہیں منگیا رب دے کہنے تے منگیا فرمایا الا المودۃ فی القربى فرمایا لوگوں میرے قریبیاں نال پیار کریا جے میرے قریبیاں نال پیار کریا جے میرے قریبیاں نال پیار کریا جے او بندہ تا پاگل آ جنوں پتہ ہی نہیں سرکار دے قریبی کیڑے کیڑے نے کوئی قریبیاں نال بغاوت کردا ہے کوئی عداوت کردا ہے کوئی پیار کردا ہے ہن سنی جڑے اہل بیت نال بھی پیار کردا ہے نبی دے صحابہ نال بھی پیار کردا ہے میرے پاک نبی علیہ السلام دے غلاموں بڑی محبت نال رمضان دی 4 تاریخ ہے کل میرے نبی دی بیٹی دا وصال سی میں بڑی محبت نال بات عرض کر رہا ہوں فرمایا قریبیاں نال پیار کرو قریبیاں نال پیار کرو قریبی کیڑے کیڑے نے او بیٹا بھی قریبی ہوندا آ سسر بھی قریبی ہوندا آ جناب زوجہ بیوی بھی قریبی ہوندی ہے بیٹی بھی قریبی ہوندی ہے دماد بھی قریبی ہوندے نے دوترے بھی قریبی ہوندے نے ہن گل سنیا نے جنہ قریبیاں چوں میں جڑی گل کرنی ہے جدے پیار دا قرآن اعلان کر رہا او میرے نبی دی بیٹی ہے علی دی بیوی ہے حسن حسین دی پاک اماں جانا پاک نبی دے غلاموں بات سنیا نے بڑی محبت دے پیار دے نال میرے نبی دے صحابی حضرت حذیفہ بن یمان کی رات حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینے پاک دی بستی تو نا تھوڑا دور رہندے سن آپ فرماتے ہیں کہ دیہاڑے نا میں اثر تو بعد ارادہ کیتا کہ آج جا کے مغرب مصطفیٰ دے پیچھے نہ پڑھا سبحان اللہ بولو سبحان اللہ یا حضرت حذیفہ بن یمان نے میں ارادہ کیتا کہ آج مغرب دی نماز جا کے سرکار دے پیچھے پڑھا تے بڈھی ماں ہے تے بیمار ہے ماں دا بھی خیال آیا ہن اماں کو اجازت لینی سی میں کہ ہوئے تے ان ماں نو کوئی ایسی گل کراں کہ ماں چھٹی دے دے وے ماں اجازت دے دے وے گل سنیا نے حضرت حذیفہ بن یمان نے سوچیا کہ ماں نو کوئی لالچ دینے ہاں شاید ماں من جائے آپ کے
ہاتھ بننے آکے اما جان میں مصطفیٰ کو چلا کہ جان دی اجازت دیو تو آدھی بھی بخشش دی دعا کرواواں گا دی اپنی بھی کرواواں گا بولو سبحان اللہ یار آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلام حضرت حذیفہ بن یمان فرماؤندے نے میں اپنی اما نو آکھے اما میں سرکار کو جاواں گا تے سرکار دی دید کراں گا اپنی عید کراں گا سبحان اللہ یار تانوں بھی روزہ ہے تے مینوں بھی روزہ ہے مسئلہ کوئی نہیں سبحان اللہ بولو کوئی گل نہیں روزے اندر مر بھی گئے تے سیدھا جنت جا کے افطاری کریں گے اس تو بڑی خوش نصیبی کو نہیں ڈٹ کے بول سبحان اللہ حذیفہ بن یمان آندے نے حذیفہ بن یمان آندے نے میں اما نو آکھیا نہیں اما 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 چھٹی دے دے میں سرکار کو جا کے تیری بھی بخشش دی دعا کرواواں گا تے اپنی بھی بخشش دی دعا کرواواں گا فرمایا میں نکلیا گھروں تے مسجد نبوی اندر آیا جناب مغرب دی نماز کملی والے دے پیچھے پڑھی مغرب دی نماز کملی والے دے پیچھے پڑھی ہن میرے دل وچ خیال سی میرے آقا نماز پڑھا کے مسجد چوں باہر نکلا تے میں سرکار نوں جا کے عرض کراں گا پر میرا نبی نکلیا مسجد وچوں باہر نہیں مسجد دے وچ ہی بیٹھا ہے سبحان اللہ فرمایا میں گل کوئی نہ کی سرکار مسجد وچ بیٹھے تے فرمایا عشاء دا ٹائم ہو گیا سبحان اللہ میں عرض کیتی حضرت حذیفہ بن یمان نوں سونا تسی مغرب کو عشاء ذکر کر دے گی رے اوے ہے گل تے نہ بولنا آؤ میرے پاک نبی علیہ السلام دے غلام حذیفہ بن یمان آکھن لگے رضوی میں آکھیا جی سونا بولو آکھن لگے مغرب کو عشاء ذکر میں ہور کچھ نہیں کیتا نبی دی زیارت کرنا رہا میں عشاء دا ٹائم ہویا عشاء دا ٹائم ہویا عشاء دا ٹائم ہویا فرمایا جدوں عشاء دا ٹائم ہویا تے میں کیویں نواں میرے آقا نے عشاء دی نماز پڑھائی میں سرکار دے پیچھے پڑھی جدوں میں آقا دے پیچھے پڑھی میرے آقا نے عشاء دی نماز پڑھائی تے سرکار مدینے دے بازار اندر جا رہے نے میں بھی آقا دے پیچھے پیچھے ہن گل بڑے پیار نال سنیا نے علم دا یتیم مولوی آتا سرکار نو علم غیب نہیں میرے آقا دیوار تو پیچھے دا علم نہیں جان دے آؤ میرے آقا نے جناب غلام دا صحابی دا نمازی دا مرید دی گل سنیا نے حذیفہ بن یمان آندے نے میرے آقا پیچھے نہیں ویکھیا پیچھے نہیں ویکھیا سرکار فرمایا پیچھے آن والے کہ جے تو حذیفہ تا نہیں ہے پیچھے آن والے تو حذیفہ تا نہیں ہے آپ فرماتے نے میں عرض کیتی جی سونا میں حذیفہ ہاں ہن اگلی بات سنیا نے میرے آقا فرمایا حذیفہ اللہ تیری بھی بخشش فرماوے تیری ماں دی بھی بخشش فرماوے فرمایا ہے میرے لباں تے دعا دے الفاظ نہیں آئے میں گل ماں نال کیتی سی پر ماں نال کیتی گل آمینہ دے لال سن لیا آنل کیتی گل آمینہ دے لال نے سن لئی اگلی بات بڑی محبت نصیب کریا دے میرے آقا فرمایا اے حذیفہ بن یمان ہونے ہونے میرے کول فرشتہ آیا سی کون آیا سی بولو فرشتہ آیا سی سونا کی آندا سی فرمایا فرشتہ آندا سی میں رب کو چھٹی لے کے تانوں سلام کرن آیا سبحان اللہ پیچھے لکھیا میں گیا ساڈے نصیباں وچ لکھیا سبحان اللہ اسی روزہ رکھ کے بھی آویں سونے تیریاں کیا باتاں نے آؤ میرے پاک نبی علیہ السلام دے غلام حذیفہ بن یمان آندے نے میں کریم نبی کو پوچھیا سونیا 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 اے فرشتہ کی آندا اے فرشتہ دے سونیا میں اللہ کریم نو عرض کیتی سی یا اللہ میں تیرے محبوب دی بارگاہ وچ سلام کرن چلا وا سلام کرن چلا وا ہن بات پیار نال سنیا نے او فرشتے
تسی بھی خالی نہ آیا کرو، بولو سبحان اللہ۔ خالی نہیں جائیدا، کتنے بندہ جاوے تے خالی نہیں جائیدا۔ پر میں سونے میں 2 تحفے لے کے آیا، اچھی بولو یار۔ آؤ میرے پاک نبی علیہ السلام دے غلاموں، نبی دی پیاری بیٹی دا ذکر سن کے پھر بولیا جو فرمایا خالی نہیں جائیدا، جملہ میرا اپنایا، میں محبت نال بولے آیا، فرمایا خالی نہیں جائیدا، جناب 2 تحفے لے کے آیا ہوں، اور بات بڑے پیار نال سنیا رے، میرے آقا فرمایا فرشتہ بول تحفے کہہ رہے، فرشتہ ہاتھ بند کرنے کرنے سونیا اللہ کریم نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دتا ہے، اچھی بول سبحان اللہ۔ فرمایا سونیا تواڈی بیٹی نو اللہ کریم نے جنتی عورتاں دا سردار بنا دتا ہے۔ دوسری بات سن کے چپ نہ بیٹھ جے محلہ قریشی والے، کوئی پتہ نہیں اگلا رمضان زندگی اندر آنا کہ نہیں آنا، آج جناب حق ادا کر دے، آج فرشتے لکھ کے لے جان کہ جناب مخدومہ قناعت دا ذکر سی، خوش ہو کے سنی آنا سی، سبحان اللہ۔ فرمایا تواڈی بیٹی نو اللہ نے جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے، اگوں تواڈی بیٹی دے بیٹے نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے۔ یہ ہویا تواڈی بیٹی نو جنتی عورتاں دا سردار بنایا، تواڈی بیٹی دے بیٹیاں نو جنتی نوجواناں دا سردار بنایا۔ آؤ میرے پاک نبی دے غلاموں، ہن اگلی بات بڑے پیار تے محبت نال سنیا نے، اے محبت نامہ فقیر دا سنیا نے، جناب رمضان دے پہلے جمعے دا تحفہ نصیب کرو میرے پاک نبی دے غلاموں، سرکار گئے فاطمہ بول ٹھیک ہے، نبی پاک ہے فاطمہ زہرا پاک کول، ہن کے سرکار آکھیا اگلی گل سنیا نے، میرے آقا فرمایا زہرا رب تے راضی ہے، زہرا تو ہن راضی ہے، تینوں اللہ نے جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ اور آؤ میرے پاک نبی علیہ السلام دے غلاموں، بات سنیا نے جناب، میرے کریم آقا فرمایا فاطمہ راضی ہے، اور بات سنیا نے بڑی محبت نال بڑے پیار نال، میرے پاک نبی دے غلاموں میں تقریر کر رہا تے جناب گل نہیں اللہ راضی ہو جائے، اسی روزے رکھ کے گھر چھڈ کے آئے نے، جناب تواڈی بھی آرزو ہے اللہ راضی ہو جائے۔ ہن بات بڑے پیار نال سنیا نے، کوئی نمازی ایتھے آندے اللہ راضی ہو جائے، کوئی غازی ایتھے آندے اللہ راضی ہو جائے۔ آدم نبی دنیا تے آ کے جنت دیاں دعاواں کر کے آندے نے اللہ راضی ہو جائے، ابراہیم نبی اب چھالا مار کے آندے نے اللہ راضی ہو جائے۔ ہن بات سنیا نے، اسماعیل دے گردن تے چھری رکھی گئی، بات ایسی اللہ راضی ہو جائے، حضرت موسیٰ کو ٹورتے گئے تے گل یہ اللہ راضی ہو جائے، عیسیٰ نبی دین دی تبلیغ کر دے نے گل یہ اللہ راضی ہو جائے۔ ہن بات بڑے پیار نال سنیا نے، میرا نبی طائف گیا لوکاں پتھر مارے، گل اسی اللہ راضی ہو جائے۔ ہن بات بڑے پیار نال سنیا نے، کوئی خدا دی خدائی اوے رب راضی کر دی ہے، رب مصطفیٰ راضی کر دیا۔ ہن اگلی بات سن کے چپ نہ رہا جے، کوئی خدا دی خدائی مصطفیٰ راضی کر دی ہے، کوئی خدا دی خدائی بندے رب راضی کر دے نے، جناب جتھے بھی کوئی رہے، کوئی نماز پڑھ کے، کوئی روزہ رکھ کے، کوئی قرآن سنا کے، کوئی تراویح پڑھ کے، کوئی سحری کر کے، کوئی افطاری کر کے، سارے رب راضی کر دے نے، رب مدینے والے نو راضی کر دے تے میرے آقا اپنی بیٹی فاطمہ نو راضی